لالا سے ذکر کرنا تقریباً آخری قصیدہ علامہ صاحب تشریف گھنا سے ایک مرتبہ با آواز بلند درود پاک پڑھتے اللہ شان فاروق اعظم دے حوالے نال کلام دے چند شعر ایک مرتبہ با آواز بلند درود پاک پڑھتے اللہ صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم نرالے ہے جہاں تو زندگی فاروق اعظم دے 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 نرالی ہے جہاں تو زندگی فاروق اعظم دے نرالی ہے جہاں تو زندگی فاروق اعظم دے وہ عظمت شان اول سادگی فاروق اعظم دے او عظمت شان اول سادگی فاروق اعظم دے کون عمر نبی منگی دعا دے ور عمر اسلام دو آیا نبی منگی دعا دے ور عمر اسلام دو آیا خدا دے گھر دے وچ کھڑ کے نعرہ حق دہے لایا خدا دے گھر دے وچ کھڑ کے نعرہ حق دہے لایا ذرا دیکھو شان دل ذرا دیکھو شان دل بری فاروق اعظم دے ذرا دیکھو شان دل بری فاروق اعظم دے جیڑا جیڑا صحابہ دا غلام بیٹھے ای شیر تے اپنے سجاگ ہون دا سبو ضرور دے سی عمر دا نام جت آوے اتھا شیطان نہیں کردا عمر دا نام جت آوے اتھا شیطان نہیں کردا عمر دی جدے دل وچ او کہیں میدان نہیں ہردا عمر دی حب جدے دل وچ او کہیں میدان نہیں ہردا مٹے دے سب ادھارے ہاں مٹے دے سب ادھارے روشنی فاروق اعظم دے مٹے دے سب ادھارے روشنی فاروق اعظم دے مشورہ پیا دینا ہک صلاح پیا دینا خدا تے مصطفیٰ دی معرفت دا شوق جے ہووی خدا دے مصطفیٰ دی معرفت دا شوق جے ہووی قرآن مقدس دی سمجھ دا ذوق جے ہووی قرآن مقدس دی سمجھ دا ذوق جے ہووی تو سیرت سامنے رکھ ہاں تو سیرت سامنے رکھ ہر گھڑی فاروق اعظم دے شیر پیا پڑھنا انتہائی توجہ نال سماعتر میں سو جڑا دشمن عمر دا ہے نہ ات سوکھ ہے نہ ات سوکھ ہے جڑا دشمن عمر دا ہے نہ ات سوکھ ہے نہ ات سوکھ ہے اتھا ماتم قبر وچ بات معاشر وچ بہو اوکھ ہے اتھا ماتم قبر وچ
وچ بھا تے معاشر وچ بہو کے نہ ہو ست پاؤں وڈی ہے ہاں نہ ہو ست پاؤں وڈی ہے دشمنی فاروق اعظم دی نہ ہو ست پاؤں وڈی ہے دشمنی فاروق اعظم دی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سخی تے شہنشاہ بچڑے علی دے، سخی تے شہنشاہ بچڑے علی دے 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 نواب کربلا بچڑے علی دے، نواب کربلا بچڑے علی دے نواب کربلا بچڑے علی دے نواب کربلا بچڑے علی دے کوئی کر کے دکھائے سجدہ ادائی، کوئی کر کے دکھائے سجدہ ادائی کوئی کر کے دکھائے سجدہ ادائی کوئی کر کے دکھائے سجدہ ادائی، کوئی کر کے دکھائے سجدہ ادائی جی میں کیتے ادا بچڑے علی دے جنہیں کیتے ادا بچڑے علی دے جنہیں کیتے ادا بچڑے علی دے نواب کربلا بچڑے علی دے نواب کربلا بچڑے علی دے حشر تونی ایویں کوئی کر نہیں سکدا، کیویں حشر تونی ایویں کوئی کر نہیں سکدا، کیویں حشر تونی ایویں کوئی کر نہیں سکدا حشر تھوڑی ایویں کوئی کر نہیں سکدا حشر تونی ایویں کوئی کر نہیں سکدا حشر تھوڑی ایویں کوئی کر نہیں سکدا جویں کیتے وفا بچڑے علی دے جویں کیتی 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 وفا بچڑے علی دے نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت جویں کیتی وفا بچڑے علی دے جویں کیتی وفا بچڑے علی دے جویں کیتی وفا بچڑے علی دے حشر توڑی میں کوئی کر نہیں سکدا، حشر توڑی میں کوئی کر نہیں سکدا حشر توڑی میں کوئی کر نہیں سکدا جویں کیتی وفا بچڑے علی دے جویں کیتی وفا بچڑے علی دے جویں کیتی وفا بچڑے علی دے اور کوئی مجرم جے ٹر کے آونے تاں، کوئی مجرم ٹر کے آوجتا کوئی مجرم ٹر کے آوجتا کوئی مجرم جے ٹر کے آونے تاں، کوئی مجرم ٹر کے آوجتا
ہر بڑا بچڑے علی دے تیرے دل ہر بڑا بچڑے علی دے کوئی مجرم ڈر کے آوے گا کوئی مجرم ڈر کے آوے گا تیرے دل ہر بڑا بچڑے علی دے اور میں حاضر شان جتنی ہاں لکھیں گا میں حاضر شان جتنی ہاں لکھیں گا میں حاضر شان جتنی ہاں لکھیں گا میں حاضر شان جتنی ہاں